بلا تاخیر بلا تمہید دعوتی خطاب دینا ہے۔ آج اپنے بڑے ہی پیارے اور معزز مہمان بڑا دور دراز کا سفر کر کے اپنے کو تشریف لے کر کے آئے نے۔ محترم جناب صاحبزادہ قاری محمد نعیم الرحمان شیخو پوری حافظہ اللہ تعالی، قاری محمد نعیم الرحمان شیخو پوری اور قاری محمد نعیم الرحمان شیخو پوری صاحب بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ دے پوتا جی نے۔ ماشاءاللہ بزرگ بابے تے جانتے ہون گے بابا جی محمد حسین شیخو پوری صاحب نو، تو انشاءاللہ آج انہوں نے یاد بھی تازہ کروان گے۔ تو بلا تاخیر بلا تمہید دعوت خطاب دینے ہیں صاحبزادہ قاری محمد نعیم الرحمان شیخو پوری۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ ہلکی جی کھولو، ہلکی، صاف نہیں ہے آواز۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستو، عزیز بھائیو اور میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تبارک و تعالی نے ساڑھے اتے بہت بڑا کرم فضل فرمایا ہے کہ سانو تمام مخلوقات نالوں بہتر اور اعلیٰ انسان بنایا ہے، اور اس تو بھی بڑھ کے اللہ کریم دا فضل و کرم یہ ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنائے۔ عزیزان گرامی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، لوگو جنت دیاں باغاں وچ جایا کرو تے جنت دے پھل کھایا کرو۔ یا رسول اللہ جنت دے باغ کیڑے نے اور جنت دے پھل کیڑے نے؟ فرمایا مسجد جنت دا باغ ہے، اور مسجد دے اندر بیٹھ کے اللہ دا ذکر کرنا، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، لا حول ولا قوت الا باللہ، اللہ دی تسبیح، تحمید، تمجید، تکبیر، تحلیل دے کلمات اپنی زبان تو ادا کرنا مسجد دے اندر بیٹھ کے۔ فرمایا اس طرح کہ جی میں تسی جنت دے باغ دے اندر داخل ہو کے جنت دے پھل کھا رہے ہو۔ اسی کتھے بیٹھے ہیں؟ اکھ دس دی یہ مسجد ہے،
نبی پاک دی زبان فرما رہی ہے کہ جنت دا باغ ہے. ہن دسو ذرا کتھے بیٹھے ہیں اسی؟ جنت دے باغ وچ. ہن کہو سبحان اللہ. منہ میٹھا ہویا کیونکہ سبحان اللہ نہیں کیا، جنت دا میوہ منہ دے وچ پایا ہے، جنت دا میوہ کھایا ہے. فرمایا روئے زمین دی سب تو بہترین جگہ مسجد، اور سب تو بری جگہ، سب تو بری جگہ بازار. بازار چاہے کتنا بھی خوبصورت ہوئے، بازار چاہے سجایا جائے، لائٹاں، کمکمے، فانوس اور دیگر سجاوٹ، بازار سجایا جائے اور عرق گلاب نال غسل دیتا جائے، بازار پاویں سونے دا بنا دیتا جائے، سونے دا، پھر بھی زمین دی سب تو بری جگہ ہے. اور مسجد کچی بھی ہوئے زمین دی سب تو اعلی جگہ ہے. کوئی سونے دا بازار کسی کچی مسجد دی عظمت دا مقابلہ نہیں کر سکتا. تو انہوں ایک کچی مسجد دکھاواں. مسجد کچی، بچھان واسطے چٹائیاں اور قالین بھی نہیں، اور چھت ہے کھجور دے پتیاں دی. کچی مسجد، کچا فرش اور چھت کھجور دے پتیاں دی. اور رات پہ گئی بارش، بارش ساری رات نبی کائنات دی مسجد دی چھت چوندی رہی، ٹپکتی رہی، ساری رات پانی چوئے. فجر دی نماز نبی پاک علیہ السلام نے پڑھانی، جتھے محبوب کائنات نے سجدہ کرنا ہے وہ مٹی ہو گئی ہے گلی، اس مٹی دا بن گیا گارا. سجدہ کیتا، سجدے والی گلی مٹی نبی پاک دی پیشانی تے لگی. نماز پڑھان تو بعد بیٹھے صحابہ کہندے نے ساڈی نگاہ نبی کائنات دے چہرے تے پئی نا، سجدے والی مٹی پاک پیغمبر دی پیشانی تے چمک دی نظر آئی. کہندے نے آقا سونے تے پہلے بھی بڑے لگ دے سن، پر سجدے دی مٹی نے حسن مصطفیٰ نو چار چند لا دیتے. سبحان کچی مسجد، سونے دا بازار کچی مسجد دی عظمت دا مقابلہ نہیں کر سکتا. تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے لوگاں نو بازاراں دے وچوں، منڈیاں چوں، دکاناں چوں، مکاناں چوں، مارکیٹاں چوں، میلیاں ٹھیلیاں چوں نکال کے اللہ دے گھر مسجد دے نال جوڑیا. اور مولانا دے کولوں سن رہے سنا کل قیامت دا دن ہوئے گا، کوئی سایہ نہیں جنہ 7 قسم دے خوش نصیباں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب کرنگے. انہاں دے وچوں ایک شخص کون ہے؟ وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ، وہ بندہ جدا دل مسجد دے نال جڑ گیا، چھوڑ دیتی ہے دنیا اور اپنی مصروفیات نو ترک کر کے اللہ دے گھر دے نال جڑ گیا، مسجد دے نال ادا دل جڑ گیا ہے. فرمایا کل قیامت نو جدو کوئی سایہ نہیں ہوئے گا، اس خوش نصیب نو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے. اللہ مسجداں دے نال جڑن دی توفیق عطا فرما دے. اللہ جو لوگاں نو مساجد دے نال جوڑن دی محنت کر رہے ہیں، اللہ انہاں لوگاں دی اس محنت نو کارآمد بڑھا کے اللہ ہر چھوٹے بڑے نو مسجد نال جڑن دی توفیق عطا فرما دے. فتنیاں دے جال بچ گئے، فتنے بازاراں، مارکیٹاں، منڈیاں دے فتنے، سکولاں، کالجاں، یونیورسٹیاں دے فتنے، میڈیا دا فتنہ، سوشل میڈیا دا فتنہ، سیاسی سرگرمیاں دے فتنے، انہاں سارے فتنیاں دے وچوں سانو اور ساڈی نسل نو اگر بچائے گی تو مسجد بچائے گی. اللہ بچائے گا مسجد کے ذریعے. جڑا مسجد دے نال جڑ گیا اللہ انہوں فتنیاں تو بچا لے گا. عزیزان گرامی، اللہ دا اے بھی ساڈے تے فضل ہے، اللہ نے ساڈا دین مکمل کیتا ہے. دین اسلام مکمل دین ہے، کوئی کمی نہیں، کوئی کسی قسم دی اللہ نے کمی اس دین دی اندر نہیں رہن دیتی. کتنے دین آئے،
کسے دین دے بارے اللہ نے اے اعلان نہیں فرمایا اے میرے آدم تہاڈا دین مکمل ہے، نہیں فرمایا اے میرے نوح، اے میرے ابراہیم، اے موسیٰ، اے عیسیٰ، اے تورات والو، اے انجیل والو، اے زبور والو تہاڈا دین مکمل ہے، نہیں فرمایا۔ جدو اسلام دی واری آئی تو اللہ کریم نے کی فرمایا؟ فرمایا اے دین مکمل ہے، اس دین دی تکمیل دا اعلان فرمایا الیوم اکملت لکم دینکم، الیوم آج دے دن، الیوم آج اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑی محبت دے نال، بڑے پیار دے نال امام کائنات دی ذات تے درود پڑھنے، ایک مرتبہ درود پاک تسی پڑھو اللہ 10 رحمتاں نازل فرما چھڑے گا، 10 رحمتاں محمد دل لگا کے پیار دینا، نبی پاک علیہ السلام دا نام آئے ہر چہرہ تر و تازہ ہو جائے، ہر سینہ منور ہو جائے، ہر دماغ معطر ہو جائے، پاک پیغمبر دا نام آئے زبان تے درود پاک آ جائے۔ کیوں؟ میرے محبوب پیغمبر اور میرے بزرگان نام لینا، دادا جان رحمت اللہ علیہ نبی پاک علیہ السلام دا نام آنا، میرے بزرگان نے جھوم جانا، محبت نے موتیاں دی لڑی پرونی، او حامد و محمد صلی اللہ۔ انج نہ کرو یار، تھکے تھکے لگ رہے ہیں، بیدار ہو کے توجہ دینا، ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا مرشد ہوا ارشد ہوا مرشد ہوا ارشد ہوا امجد ہوا احمد ہوا افصح بمقالہ ہوا افصح بمقالہ ہوا اکمل بنوالہ ہوا اعظم بجلالہ ہوا افقد بمثالہ ہوا افقد بمثالہ، وہ قسیم بھی وہ جسیم بھی، وہ قسیم بھی وہ جسیم بھی، وہ نسیم بھی وہ وسیم بھی، وہ خلیل بھی وہ کلیم بھی، وہ رؤوف بھی وہ رحیم بھی، وہ رؤوف بھی وہ رحیم بھی، وہ بشیر بھی وہ نذیر بھی، وہ آپ اپنی نظیر بھی، وہ زمین پہ شاہ امیر بھی، وہ فلک پہ عرش مسیر بھی، انہیں خود بلا کے خدا ملا، انہیں خود بلا کے خدا ملا، انہیں مرتبہ یہ بڑا ملا، انہیں کیا دیا انہیں کیا ملا، جو دیا دیا جو ملا ملا، صلو علیہ وآلہ۔ چندراکا دے روشن ضمیرو بڑی محبت دے نال میں جڑی بات عرض کر رہی ہیں سماعت فرمائیے، میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ نے دین عطا کیتا ہے، دین دی تکمیل دا اعلان کیتا ہے، فرمایا میں اپنا دین تواڈے تے مکمل کر دیتا ہے اور اپنی اس نعمت یعنی دین اسلام نو تواڈے تے پورا کر دیتا ہے۔ ہن ذرا توجہ رکھنا، اللہ نے دین مکمل کر دیتا ہے، دین دے اندر کمی کوئی نہیں، دین دے اندر نقص کوئی نہیں، دین دے اندر عیب کوئی نہیں، پورا دین ساڈے تک پہنچایا، صرف پہنچایا نہیں، اس دین دے اوتے عمل نبی پاک دے کولوں کروایا، پاک پیغمبر دے کولوں پورے دین دے اوتے عمل کروا کے امت دے سامنے محبوب کائنات دی سیرت نو رکھ دیتا، پاک پیغمبر دی زندگی نو محفوظ کر کے امت تک پہنچا کے فرمایا اے کائنات دے لوگو دین تے عمل کرے آجے، پر کنے کرنا ہے؟ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ
میرے محبوب پیغمبر دی زندگی تھوڑے واسطے اسوہ حسنہ نمونہ کامل ہے. پاک پیغمبر نے پورے دین تے عمل کیتا. کیوں؟ جڑی ضرورت کسے انسان نو پے سکدی, ہر ضرورت ہر لوڑ اللہ نے پہلو او لوڑ نبی پاک علیہ السلام تے پائی, ہر ضرورت پاک پیغمبر دے اوتے پائی. اللہ نے اپنے نبی نو بھوک بھی لائی تے دکھ بھی لائے. نبی پاک نو بھوک بھی لگی, اللہ دے محبوب نو دکھ بھی لگے, نبی پاک نو تھکاوٹ بھی ہوئی, اللہ دے پیغمبر سو بھی گئے, نبی پاک روئے بھی, نبی پاک پریشان بھی ہوئے, نبی پاک غمزدہ بھی ہوئے, نبی پاک مسکرائے بھی, نبی پاک نے کھانا بھی کھادا, نبی پاک قضائے حاجت واسطے بھی گئے, نبی پاک جنبی حالت دے اندر بھی رہے. پاک پیغمبر علیہ السلام ہر اس کیفیت دے وچوں گزرے جڑی کیفیت میری اور تہاڈی ہو سکتی ہے, جڑی ضرورت کسے بشر نو آ سکتی ہے. اللہ نے وہ ضرورت پہلو اپنے نبی دے اوتے پا دیتی, نبی پاک نے وہ ضرورت پوری کیتی, انہاں چیزاں تے عمل کیتا ہے. تاں تے رب کائنات نے فرمایا اے میرے محبوب اپنی زبان نبوت چوں اعلان کر دیو, قل انما انا بشر مثلکم. اے کائنات دے لوگ, اے جی پیچھے ہو رہی ہے نا اے ایکو بالکل تھوڑی جی, فرمایا قل اے میرے حبیب کہہ دیجئے میں بھی تواڈے ورگا بشر ہاں. قل انما انا بشر مثلکم, کہہ دیجئے میں بھی تمہاری مثل ایک بشر ہوں, میں بھی تمہاری طرح ایک بشر ہوں. یہ بات کوئی امتی نہیں کہہ رہا, یہ بات کوئی امت کا امام خطیب عالم نہیں کہہ رہا, یہ بات کوئی مفتی نہیں کہہ رہا, یہ بات کوئی چھوٹا نہیں کہہ رہا, بلکہ نبی پاک دی شفقت ہے. آپ خود امت نو کہہ رہے نے میں بھی تواڈے ورگا ہی بشر ہاں, میں تواڈے جیسا بشر. کس اعتبار نال؟ ضروریات زندگی دے اعتبار نال. بھائی جو ضرورت آپ کو پڑتی ہے مجھے بھی پڑتی ہے, جو ضرورت تہاڈیاں نے میریاں بھی نے. ضروریات زندگی دے اعتبار نال میں تہاڈے جیسا بشر ہاں, فضیلت دے اعتبار نال میں 1.25 نبیاں تو بھی اعلی ہوں. اگر فضیلت کی بات کرو فضلت علی الانبیاء, اللہ نے مجھے سارے نبیوں کے اوپر فضیلت عطا کی ہے, 1.25 نبیاں تو زیادہ. اور ضروریات زندگی انسان جیسیاں نبی پاک دے ہر کیفیت آئی, پاک پیغمبر نو ہر ضرورت پئی, اور ہر خواہش دل دے اندر اللہ نے نبی پاک دیاں خواہشاں بھی نہیں چھپائیاں, کوئی خواہش نہیں چھپائی, بیان کی تھی امت تک پہنچائی. یعنی اتنی باریک بات ہے, اگر پردہ بھی پہ جاندہ پھر بھی کوئی گل نہیں سی, لیکن اللہ نے پردہ نہیں پایا. نبی پاک صلی اللہ علیہ وسلم گھروں باہر نکلے, خواتین چل دیاں جا رہی نے, خواتین تے اللہ دے رسول دی نظر پئی, نبی پاک دے دل دے اندر فطری نفسانی خواہش پیدا ہوئی. رسول اللہ گھر تشریف لے آئے, اپنی بیوی نو اپنی خواہش دسی, اپنی حاجت نو حلال بیوی دے نال پورا کیتا. اللہ دے رسول دے دل دی خواہش بھی رب نے دس رکھی. بہن بھرا میں بڑا اوپن مائنڈیڈ ہاں, میں بڑا روشن خیال ہاں, میں عورتاں دے نال مخلوط رواں ٹھہراں, میرے دل وچ کوئی وسوسہ کوئی خیال پیدا نہیں ہوندا. تو جھوٹ بول رہے ہیں, تو جھوٹا ہے, قسام ہے. اگر بیگانی عورتاں وال نگاہ پوے اللہ دے رسول دے دل دے اندر خواہش پیدا ہوئے نفسانی, تو نبی پاک تو زیادہ اپنے آپ کو نیک سمجھنا ہے. یہ تے اللہ دے رسول نے جنہاں نے حلال اور جائز انداز نال اپنی خواہش نو پورا, اللہ نے یہ بھی گل نہیں چھپائی, یہ بھی نہیں لکائی. امت نو پتہ لگ جائے خواہش پوری کرنی ہے حلال طریقے دے نال, حرام وال نہیں جانا. نبی پاک نو فجر دی نماز ویلے سوا دیتا, فجر کی نماز کا وقت اللہ کے رسول سوئے رہے. صحیح حدیث, سفر میں تھکاوٹ, فرمایا بلال ہم آرام کر لیں, تم جاگتے رہنا, فجر کی اذان دے کے ہمیں بھی, بلال ہمیں جگا دینا, سفر کی تھکاوٹ. اللہ کے رسول علیہ السلام سو گئے, دن چڑھ گیا, سورج دی حرارت
پیغمبر کریم دے چہرے تے نمودار ہو محسوس کی تھی صحیح حدیث حوالے دا ذمہ دار اللہ دے رسول اٹھے دیکھیا بلال سوئے فرمایا بلال کی کیتا ہی تینوں کیا سی اذان دیویں سانو جگا دیویں بلال تو بھی سو گیا یا رسول اللہ مینوں کچھ نہ آکھے آجے جن نے تانوں سوا دیتا ہے انہیں اللہ نے آپ کو سلا کہ رسول نیند آ گئی میں سو گیا نبی پاک علیہ السلام نے فرمایا ہن ایتھے فجر نہیں پڑھنی میرا گمان ہے اس جگہ تے اس ویلے شیطان دا غلبہ ہے ایتھے فجر نہیں پڑھنی یہ جگہ چھڈ کے اگے جاواں گے دوسری جگہ تے جا کے نماز فجر پڑھاں گے سیرت دی روشنی آ گئی سیرت دی رہنمائی آ گئی کدی کوئی نمازی فجر ویلے غفلت دے اندر سستی یا تھکاوٹ اللہ دے رسول دی تھکاوٹ ہے سستی نہیں تھکاوٹ کوئی بھی صورت ہوئے بندہ سویا رہے تے او دے واسطے بھی سیرت دے وچوں رہنمائی موجود ہونی چاہیے جدوں اٹھے ادوں ہی فجر پڑھ لوے اللہ پابند بنائے نمازاں دا لیکن یہ روزانہ دا معمول نہیں ہونا چاہیے کدی کتے بامر مجبوری اللہ سانو سچی توبہ کر کے پابند نمازی بنن دی توفیق عطا فرمائے حضرات میں جڑی بات عرض کر رہے ہیں ہر انسان دی ضرورت جو انسانی ضرورتاں نے اللہ نے اپنے نبی نو پائیاں نبی پاک نے ضرورتاں پوریاں کیتیاں اللہ نے سیرت بنا کے کائنات دے سامنے رکھ کے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اے کائنات دے لوگو تواڈے ساریاں واسطے میرے پاک پیغمبر دی زندگی اسوہ حسنہ نمونہ کامل بہترین نمونہ حضرات یہ باتاں چنگیاں لگ رہی ہیں توجہ رکھو تھوڑی جی گل اور کر لواں اجازت ہے پیار نال دل لگا کے اللہ نے ہر لوڑ اپنے نبی نو پائی پاک پیغمبر علیہ السلام قضائے حاجت یہودی چلا اٹھے یہودی پیٹ اٹھے ایک ایسا دین ہے انہاں دا نبی انہاں نو قضائے حاجت واسطے بیٹھن دا بھی طریقہ دسدا ہے قضائے حاجت تے بیٹھن دا طریقہ انہاں دا نبی دسدا ہے دیکھو جی کیسا دین ہے فرمایا یہی تے دین ہے انسان دی مکمل رہنمائی پاک پیغمبر دی سیرت دے وچوں ہر ضرورت نبی پاک نے پا دیتی پاک پیغمبر علیہ السلام دا انتظار ہو رہا ہے صحابہ صفحہ دے اندر بیٹھے نماز دا وقت ہو گیا نبی پاک دا انتظار مسجد نبوی جاؤ نا اللہ تو انو سب نو لے جائے مسجد نبوی دے اندر جاؤ عمرہ کرو جڑی جتھے ممبر پہ ایک ہے اگے محراب وہ بعد والا حصہ اگے اضافی جتھے ممبر ہے نا وہ پرانی مسجد دیاں پہلیاں صفحہ اگلی جگہ کھبے پاسے نظر مارو گے نا روضہ رسول اور پہلی صف تو جڑا دروازہ کھلتا سی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دروازہ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا دا حجرہ نبی پاک تشریف لے آئے صحابہ کھڑے ہو گئے صفحہ سیدھیاں اقامت ہونے لگی نبی پاک پھر واپس چلے گئے چلو صفحہ بن گئیاں اللہ دے رسول واپس صحابہ حیران تھوڑی دیر تو بعد نبی پاک پھر تشریف لے آئے داڑھی گلی پانی دے قطرے چمک رہے ہیں سر گلا نبی پاک غسل کر کے آئے نال ہی صحابہ نو فرمایا تسی محسوس کر رہے ہوگے کہ میں آیا تے پھر واپس چلا گیا میرے واپس جان دی وجہ کی نبی پاک اے دیکھو اللہ نے پردہ کوئی نہیں رکھیا کسی گل نو لکایا نہیں کھول کھول کے شریعت کھول کھول کے دین بیان کیتا فرمایا میں مسجد وچ آ گیا مینوں یاد ہی نہیں رہا میرے اتے غسل واجب سی میرے تے غسل واجب سی مینوں مسجد وچ آ کے یاد آیا میں گھر گیا ہن غسل کر کے آیا ہوں کدی میرا امتی غسل واجب ہوئے تے مسجد وچ بغیر غسل تو آ جائے او دے واسطے بھی سیرت چ رہنمائی ہونی چاہیے یار ایسی کامل سیرت کوئی گل لکائی نہیں کوئی گل چھپائی نہیں نبی پاک علیہ السلام دیاں بیویاں دے نال رازداریاں
پاک پیغمبر علیہ السلام دی خلوت، نبی پاک دے بستر دیاں خبراں، نبی پاک دیاں راتاں، اللہ نے کوئی گل نہیں جے لکائی، دین کھول کھول کے بیان کیتا۔ کوئی بھی ضرورت جڑی کسے بھی بندے نو پیش آ سکتی ہے، اللہ نے او دے واسطے رہنمائی پاک پیغمبر دی سیرت دے وچوں رکھ کے پوری کائنات دے سامنے اپنا محبوب کھڑا کر کے فرمایا اے جے میرا سونا حبیب، حدیثاں دے ذریعے نبی پاک دی سیرت دے ذریعے پاک پیغمبر دا حلیہ، نبی پاک دا چہرہ، نبی پاک علیہ السلام دا حسن و جمال، پاک پیغمبر دے چہرے دی وضاحت، نبی پاک دا لباس، اللہ دے حبیب دے جسم دے جناب جسم دا ذکر کیتا ہے، حدیثاں دے ذریعے صحابہ کرام نے امت دے سامنے بیان کیتا ہے۔ اللہ اپنے نبی نو کائنات دے سامنے کھڑا کر کے فرما رہے ہیں ویکھو اسوۃ حسنہ، اینو ویکھی جاؤ۔ جذرا کے والے او جملہ یاد رکھنا، ساری تقریر سارا بیان بھلا دیا جے، میرا کوئی گلا نہیں، لیکن اے جملہ نہیں بھولنا چاہیے، اے جملہ یاد رکھنا۔ فرمایا اللہ کہہ رہے ہیں اسوۃ حسنہ، یہ تو مراد کی ہے سونے نو ویکھی جاؤ، سونے نو ویکھی جاؤ، سونا منی جاؤ، سونے نو ویکھی جاؤ، سونا من دے جاؤ تے آپ سونے بن دے جاؤ۔ پتہ نہیں ہن جملہ سمجھ آیا کہ نہیں؟ سونے نو سونا منی جاؤ تے آپ سونے بنی جاؤ۔ جے سونا لگدا ہے نا، جے سونا لگدا ہے آپ سونے کیوں نہیں بنتے؟ اگر تانوں سونا لگدا ہے تسی سونے کیوں نہیں بنتے؟ سونے نو سونا من دے جاؤ تے آپ سونے سونے بن دے جاؤ۔ سونیو جے سونے نو سونا من دے، ایڈا سونا میں قربان جاواں، ایڈا سونا رب نے بنا دیتا ہے۔ اللہ دی عزت دی قسم ہے، جنہاں نے نبی نہیں سی منیا، جنہاں نے نبوت دا انکار کیتا، رسالت دا انکار کیتا، نبی تے نہیں منیا، سونا انہاں نے بھی منیا ہے۔ پتہ نہیں توجہ ہے جی کہ کوئی نہیں؟ کیوں بھائی جان توجہ انشاءاللہ؟ جنہاں نے نبی نہیں منیا سونا انہاں نہیں منیا۔ ابو لہب سب تو پہلا منکر، نبی پاک دا سب تو پہلا انکار کرنے والا، نبوت اور رسالت دا انکار۔ ابو لہب دروازہ نبی پاک دے دروازے دے سامنے ابو لہب نے دروازہ رکھیا۔ کسی نے پوچھا چودھری محمد دے نال مخالفت تے بڑی ہے تیری، دروازہ او دے سامنے کیوں رکھے آئی؟ کہنے لگا تو انہوں کی دساں، دروازہ سامنے اس واسطے رکھے ہے آندا جاندا مینوں نظر آندا رہے، اختلاف اپنی جگہ تے وے پر مینوں سونا بڑا لگدا ہے، مینوں بڑا خوبصورت لگدا ہے، مینوں سونا بڑا لگدا ہے۔ گل سنیا جی اے ابو لہب دا بیان۔ اور جدوں مدینہ پاک دے اندر گئے، یہودیاں دا بہت بڑا عالم آیا، تورات دا عالم، تورات دا حافظ، ادا نام ہے عبداللہ بن سلام۔ کہن لگے آندے پے نے مدینہ دے اندر گلیاں دے وچوں گزردے ہاں، مسلماناں نو کہہ رہے ہیں اج میں تواڈے نبی نو لاجواب کر دینا ہے، اج میں ایسے سوال لے کے آیا تواڈے نبی دے کولوں انہاں دا جواب ہی نہیں دتا جائے گا۔ آج میں تمہارے نبی کو لاجواب کر کے جاؤں گا، تمہارے نبی سے مناظرہ کروں گا، ایسے سوال ہے، ایسی دلیلیں ہیں، تمہارے نبی سے جواب نہیں بن پائے گا۔ کہاں نبی تمہارا؟ جی اللہ دے رسول مسجد نبوی دے صحن دے اندر بیٹھے نے۔ عبداللہ بن سلام کہتے ہیں میں اگے گیا نا، میری پہلی نگاہ، میری پہلی نظر چہرہ مصطفیٰ تے پئی، اوتھے ہی بریک لگ گئی۔ میرے دل نے فیصلہ دیتا عبداللہ اور گلاں دیاں گلاں، سوال و جواب دی گل بعد وچوں، پر واللہ لیس بوجہ کذاب، مینوں اللہ دی قسم اے چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا، اے چہرہ کسے جھوٹے بندے دا نہیں ہو سکتا۔ جناب عبداللہ بن سلام یہودیاں دا عالم سی، پھر اللہ نے نور اسلام دا عطا کر دیتا ہے۔ نبی ادو تک نبی نہیں سی منیا، سونا تانی منیا سی۔ جنہ نبی نہ منیا، جنہ رسول نہ منیا، سونا او نہ بھی منیا، بڑا ہی سونا۔ نبی پاک علیہ السلام نے ایک مرتبہ منڈی دے وچوں جانور خریدیا، سودا ہو گیا، وپاریاں دے نال فرمایا میرا تہاڈا سودا طے ہے، ایتھے رکو، اور سامنے بستی نظر آ رہی، اے میرا مدینہ ہے، ہنے میں تانوں پیسے لے آ کے دے دینا وا۔
ਇੱਥੇ ਰੁਕੋ। ਨਬੀ ਪਾਕ ਚਲੇ ਗਏ, जानवर दी रस्सी पकड़ी, जदों निगाहां तो ओझल हो गए ना, वो व्यापारी एक दूजे नूं इल्जाम देण लग पे। वो कहंदा तू वड्डा कारोबारी, वड्डा तू व्यापारी। कहंदा की होया? कहंदा ओनू जानवर फड़ा दिता ही, ना पुछया नहीं, पता पुछया नहीं, जामिन है कोई नहीं, गवाह है कोई नहीं, वो चला दे गया। जे पैसे लैके ना आया तो फिर की करांगे? वो अगों कहन लगा मैनू जो कह रहे हैं मैं नहीं पूछया, तुम्हें ते इत्थे ही से, तुम्हें ते सामने ही से, तुम्हें ते नहीं ना पूछया। वो कहन लगा तेनू सच्ची दसा यार मैं पूछदा की, मैं ते ओदा चेहरा ही वेखदा रहा, मैं ते ओदा मुखड़ा ही तकदा रहा। यार एडा सोहना, इतना सोहना। वो हुण अगला कहन लगा मैनू भी कुछ ना कहीं, हाल मेरा भी ये हुई सी, मेरा भी यही हाल। यार एडा सोना। और एक दूजे नूं कहंदे पे सोना ते बड़ा सी, पर जे पैसे लैके ना आया फिर की करांगे, फिर असीं की करांगे, साडा जामिन जो कोई नहीं। एक दूजे नूं इल्जाम दे रहे हैं। नाल ही एक खैमा लगे है, खैमे दे अंदर इन्हां दे सरदार दी बीवी, वडेरी औरत, बुजुर्ग औरत पर्दा हटा के कहंदी है वे व्यापारीओ किस गल दी बहस करदे हो पे? कहन लगे अम्मा इस बस्ती दे विचों एक अजनबी शख्स आया, साडे कोलों सौदा करके जानवर लैके चला गया। कहंदा इत्थे रुको मैं पैसे लिया के देना। असीं एडे कमले हां, ना असां ओहदा ना पुछिया, ना पता पुछिया, ना कोई जामिन है, ना कोई गवाह है। हुण परेशान है, जे ना आया तो की करांगे? माई कहंदी परेशान ना होवो, आना जामिनतुल। बुढ़ी अम्मा कहन लगी मैं ओदी जमानत देनी है। अच्छा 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 अम्मा तू ओनू जाननी है? जाननी ओनू? कहन लगी जान दी ते मैं भी नहीं, पहचान दी ते मैं भी नहीं, पता ते मैनू भी कोई नहीं वो कौन सी, पर मैं वेख रही सा जदों तुहाडे नाल सौदा तय कर रहा सी, तुहाडे नाल गलबात कर रहा सी, मैं ओदा चेहरा वे नहीं सा पई, मैं ओदा मुखड़ा तक नहीं सा। वे व्यापारीओ मैं जिंदगी कट छड़ी, मेरा दिल गवाही दे रहा है, इहो जे चेहरे वाला किसी नूं धोखा नहीं जे दे सकदा। जिन्ना नबी नहीं मनिया सोना ते उन्ना भी मनिया। रात गौर करो, अजे गलबात करदे नहीं पे, दो सहाबी आ गए ते आके कहंदे ने साडे नबी पाक ने तुहाडे कोलों जानवर खरीदे है। कहन लगे जी साडे कोलों खरीदे है। कहन लगे ए अपने जानवर दी रकम पूरी करो ते ए कुछ खजूरां ने ये साडे नबी पाक ने तुहाडी मेहमान नवाजी वास्ते भेज छड़ियां। हुण आंदे ने खजूरां बाद विचों खावांगे, पहलों सानू लैके जाओ ते अपने नबी दा गुलाम बना छड़ो। मैं कुर्बान जावा उस महबूब तू। हजरात हुण गौर करे आजे चेहरा अल्लाह ने कायनात के सामने रखे है। फरमाया कुरान खोल के महबूब की जियारत करया करो। माँ जी सैयदा आयशा सिद्दीका तय्यबा ताहिरा जाकिया मुज़क्किया मुअल्लिमा मुफस्सिरा मुहद्दिसा पूरी कायनात दी मुअल्लिमा हबीबा तो हबीबिल्लाह ज़ौजा तो रसूलिल्लाह। हजरत माँ जी सैयदा आयशा सिद्दीका कौन? सैयदा पाक मेरी माँ, तुहाडी माँ, हर मोमिन दी माँ। या इंज कह लो अल्लाह कहंदा जेड़ा माँ मनदा है मैं ओनू मोमिन मनना, सिर्फ मोमिना दी माँ। हजरत आयशा कौन? तैयबा ताहिरा रज़ी अल्लाह ताला अन्हा। कौन आयशा? सूराए नूर में, सूराए नूर में जिसका है तज़किरा। सुना दिया ओ मां दियो पुत्रो, ओ मां दियो बच्चियों, तड़प जाओ दिल लगा के। सूराए नूर में जिसका है तज़किरा है उसी नूर की कहकशा आयशा, है उसी नूर की कहकशा आयशा। नबी और सिद्दीक में जितना भी प्यार था, नबी और सिद्दीक में जितना भी प्यार था, है उसी प्यार की दास्तां आयशा, है उसी प्यार की दास्तां आयशा। हमको कुरान में रब ने फरमा दिया, तड़प जाना मोमिनो, हमको कुरान में रब ने फरमा दिया तुम
سبھی مومنوں کی ہے ماں عائشہ. مومنہ دی ماں حضرت سیدہ عائشہ پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جس بندے نے قرآن مصحف دی صورت دے اندر قرآن دیکھنا ہے وہ ایس جلد دے اندر قرآن مصحف ویکھ لو تے جن نے قرآن چلدا پھردا ویکھنا ہے میرے سرتاج محمد نو ویکھ لو صلی اللہ چلدا پھردا قرآن میرے پاک پیغمبر زیارت کریا کرو قرآن کھولو گے اور پڑھو گے قد نرا تقلب وجہک فی السماء وجہک فی السماء نبی پاک دے چہرے دی زیارت ہو جائے گی قرآن دے ذریعے قرآن پڑھو اور پڑھو گے ما زاغ البصر ما زاغ البصر نبی پاک دیاں اکھاں دی زیارت ہو جائے گی قرآن کھولو اور پڑھو والضحیٰ نبی پاک دی پیشانی دی زیارت ہو جائے گی پڑھو واللیل اذا سجا نبی پاک دی زلفاں دی زیارت ہو جائے گی پڑھو ولا تحرک بہ لسانک نبی پاک دی زبان دی زیارت ہو جائے گی اور پڑھو قرآن دے وچوں وما رمیت اذ رمیت ولکن اللہ رما نبی پاک دے ہتھاں دی زیارت ہو جائے گی قرآن کھولو تے پڑھو الم نشرح لک صدرک پاک پیغمبر دے سینہ پاک دی زیارت ہو جائے گی قرآن دے ذریعے مکھڑا مصطفیٰ تکیا کرو حدیثاں دے ذریعے سونے دا مکھڑا تکیا کرو سونا من دے جاؤ تے آپ سونے سونا ہے نا سونا ہے نا کیوں جی کو تھوڑی تھوڑی پنجابی سمجھ آتی کچھ نہ کچھ آج نہیں سمجھ انشاءاللہ آ جائے گی ساڑھے نار رہا کرو ہیں جی ہمارے ساتھ ساتھ رہیں گے انشاءاللہ بالکل یس ہیں جی پنجابی زبردست ہو جائے گی انشاءاللہ ایڈا سونا میں عرض کر رہے ہاں سونے نو سونا من دے جاؤ تے آپ سونے بن دے جاؤ اگر خوبصورت مانتے ہو تو خوبصورت بنتے کیوں نہیں حضرت سجاد پھیرو چہرے دے ہوتے یار مہمان ہاں کوئی انی کتے مہمان دی عزت تکریم ہونی چاہیے سجا ہاتھ پھیرو سارے چہرے دے اوتے پھیریا سجا ہاتھ ماشاءاللہ چہرے تے کوئی چیز ہاتھ وچ آئی ہے کہ ہاتھ پھسل گیا ہے آئی ہے کچھ ہاتھ وچ اللہ دی قسم اگر داڑھی حسن دے خلاف ہوندی اگر داڑھی حسن نہ ہوندی اگر داڑھی حسن دے اندر عیب ہوندی اگر داڑھی حسن دے اندر کمی ہوندی اگر داڑھی حسن دے اندر نقص ہوندی مینوں رب العزت دی قسم اللہ کدی نبی پاک دے چہرے تے داڑھی نہ ہون دیندا پاک پیغمبر دے مکھڑے تے داڑھی اگا کے اللہ نے دس دیتا لوگو داڑھی حسن ہے داڑھی کی یا ایک اور جملہ کہہ لواں تساں میرے نال کہنا ہے میں کہنا پوری کائنات دے اندر سب تو سونا سب سے زیادہ خوبصورت سب سے حسین و جمال جناب جبریل آئے یا رسول اللہ میں مشرق کی انتہا تک گیا میں مغرب کی انتہا تک گیا میں نے ساری زمین و سارے آسمانوں کو دیکھا شمال و جنوب کی انتہا تک گیا میں نے سارے انسانوں کو دیکھا اور تو اللہ کے رسول میں نے 1.25 لاکھ نبیوں کی زیارت کی 1.25 لاکھ نبیوں نو تکیا ہے اللہ دے حبیب تو انو ویکھ کے میرا تبصرہ پتہ کی ہے سونیا مینوں اللہ دی عزت دی قسم ہے تواڈے تو ود کے سونا اللہ نے دوجا بنایا ہی کوئی تواڈے تو سونا کوئی نہیں ایڈا سونا ایڈا سونا ایڈا سونا جندرا کے والے اتنا خوبصورت ہے ایڈا سونا میں کہنا کون پوری کائنات دے اندر سب تو زیادہ سونا کون آنکھوں داڑھی والا ہاں جی ہن تھوڑا جا کم مشکل ہو گیا ہے کیوں جی مشکل ہے نا نہیں کتھے حضرات سونا بندہ شیو کرواندا داڑھی مناندا اوتے پھٹکڑی مالدا اوتے لوشن کریما اوتے میک اپ شیشہ ویکھ کے کہندا ہن میں سونا لگ رہا ہن سونا بنیا کہ میرے بھرا نے مسلمان گل سنیا جی پیار نال یار گل سنو اینا پیار دیاں باتاں نے محبت دیاں کدی میرا دل چیر کے میرا سینہ کھول کے ویکھو نا اللہ دی قسم تہاڈی محبت نال بھریا تہاڈے درد نال تہاڈی ہمدردی نال تہاڈے پیار نال
میرے کو ایک نعمت ہے وے تسی کیوں محروم جے محروم نہیں رہنا پوری کائنات کے اندر سب تو سونا کون آکھو داڑھی والا تے جے بندہ داڑھی منا کے شیشہ ویکھ کے سمجھے ہن میں سونا لگ رہا یہ مطلب ہے میرے بھرا نے میرے ویر نے میرے بھائی نے اپنے عمل نال دسیا کہ داڑھی والا سونا نہیں ہوندا اپنے عمل دے نال دسیا نا داڑھی والا سونا نہیں داڑھی میں منڈا دیتی ہے شیو کرائی ہے ہن سونا پیا لگنا نہ سونیا من لے چنگا رہیں گا من لے سب تو سونا داڑھی والا سب تو سونا داڑھی اور داڑھی حسن ہے داڑھی جمال ہے اور مکھڑا مصطفیٰ میں قربان جاواں حضرت مولانا حافظ اقبال دانش حفظہ اللہ تعالی دا حکم ہے اللہ میرے بھائی نو اور برکتاں عطا فرما دے چوری عبد الخالق صاحب کتنے نے چوری صاحب ماشاءاللہ لوگ کے بیٹھے نے اللہ تہاڈیاں محبتاں قبول فرمائے قاری صاحب آندے سن بڑا شوق بڑے پیار اور بڑی محبت دے نال اج دی بزم نو سجایا ہے اللہ ای ملاقات محفل بیان اللہ ساڈی سب دی نجات دا ذریعہ ہو ایڈا سونا میں قربان جاواں حضرت قاری صاحب دا حکم پورا کر دیاں کتھے چلے ہو اللہ تہاڈا ہونا قبول فرمائے خیر انشاءاللہ حضرات ایڈا سونا بتائی تھے نا مسئلہ بن جائے انشاءاللہ جزاک اللہ خیر کوئی ایمرجنسی ہوئے تے جا سکتے ہو ورنہ نہیں جانا ایڈا سونا میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکڑا تھر جان اکھیاں میریاں جو سپنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دھار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چن دا چمکار کہے میں چن کہاں انصاف نہیں میں چن کہاں انصاف نہیں چن دا تے چہرہ ہی صاف نہیں اور چن آپ بھکھا دید دا پج لا کے آوے عید دا ایتھے چن نو پوچھدا کون سورج دی نیویں تون ایتھے یوسف دی وا نہیں بڑا سونا نبی یوسف اللہ دا قرآن دس رہا نبی یوسف دا حسن میرا ایمان ہے پر ایتھے یوسف دی وا نہیں کوئی اچھی لیندا سا نہیں جا پوچھ لے حبشی بلال نو جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی سونے لال نو پیا مارا تے مارا کھام دا پیا مارا تے مارا کھام دا پر بوا نہیں چھڑ کے جان دا ایک وار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا ایک وار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا زلفاں پھبائیاں رب نے ڈٹیاں ڈٹائیاں سب نے تقدیروں جب کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا چوڑی پیشانی سجدی چوڑی پیشانی سجدی ایک لاٹ دوروں وجدی کوئی دیوا روشن من دا کوئی ٹکڑا آ کے چن دا اکھیاں سرخ تے کالیاں اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاماں والیاں دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکا لیاں صدقے نورانی دند نے صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے بس توجہ نال سن لو سوا لکھ تہاڈا اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگو چمک دے تھوڑا تبسم آ گیا تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا وچ مسکراہٹ خلق سی جس مہلیا سب ملک سی سوہنا جدوں سی بولدا انج لگدا موتی رولدا آتا تھی خوشبو آمدی مدنی تھی خوشبو آمدی سوہنے تھی خوشبو آمدی روحانو خوش کر جامدی پاوے نہ عطر لگام دے پاوے نہ عطر لگام دے خوشبو دے ہلے آم دے
قربان جاواں اللہ زندہ جزاک اللہ تانوں جزائے خیر عطا فرمائے اللہ تانوں سلامت رکھے سونے سونے ایڈا سونا اللہ ایڈا سونا اللہ جزاک اللہ تانوں خوش رکھے اللہ برکت دے اے کتھے سو تسی او ماشاء اللہ تہاڈی محبت قبول فرمائے جی آیا اللہ تہاڈا ہونا مبارک کرے توجہ میرے وال دل لگا کے محبت دینا ایڈا سونا سونے ہو سب تو سونا سب تو سونا میں قربان جاواں اللہ نے ایڈا سونا دوجا بنائے کوئی نہیں مولا شمشان دا قلم تڑ پیا سونا چہرہ قد کاٹ سونا چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ کسے ماں نے یہو جہا سونا نہیں جنیا جویں اپنی مرضی مطابق او بنیا سوہپن نفاست دے پھلاں دا سہرا سوہپن نفاست دے پھلاں دا سہرا وا سبحان اللہ محمد دا چہرہ واہ سبحان اللہ محمد دا چہرہ مصور نے بس انتہا کر سٹی مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دتا محمد بنا کے قلم توڑ دتا صلی اللہ علیہ وسلم ٹھنڈ پا دو صلی اللہ علیہ وآلہ وسلم ایڈا سن زندہ باد جزاک اللہ تو انہوں تقریر تو بعد ٹائم دیتا جائے گا وکھرا اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے آج نواں اضافہ کیتا جنا یزدانی آڑا یہ بھی تہاڈی مہربانی دل لگا کے محبت دینا ایڈا سونا جناب شیہو پریوں آیا خادم فقیر ہاں تہاڈا لوکی شیہو پری دی پہچان نال تعارف نال پہچان دینے میرے بزرگاں دی وجہ تو انعام الرحمان صاحب انعام تے نعیم دی خیر ہے تے اللہ تہاڈی محبت قبول فرمائے جناب حلیمہ سعدیہ نبی پاک صلی اللہ علیہ وسلم لے کے نا بالکل بچپن ننا مصطفیٰ چند دنوں دا میرا سونا محبوب صلی اللہ علیہ وسلم جناب حلیمہ سعدیہ لے کے اپنے قبیلے بنو سعد جناب حلیمہ سعدیہ لے کے آئی بنو سعد دے اندر تے کر بیبیاں بنو سعد دیاں عورتاں کار کار گلاں کر دیاں نے پیاں ایک دوسرے نو بیبیاں کہہ رہی نہیں جڑا بچہ حلیمہ لے کے آئیے تو ویکھیا تو ویکھیا جنہیں ویکھیا او دوجیاں نو دس دیے میں کی ویکھیا ہے میں کیویں دا ویکھیا بچہ بیبیاں ایک دوجی نو کہہ رہی نے نی آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے چلیے آئے حضرات ٹائم بڑا ہو گیا چلیے آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے اور گل سنیا جی بیبیاں ایک دوجے نو کہہ رہی نے نہیں سنیا اے ہو جیا بچہ نہیں سنیا او دی اے خوبی نہیں سنیا او دی اے ادا ایک دوجے نو کہہ رہی نے نہیں سنیا نہیں سنیا ہس دے تے دن چڑھ جاندا ہے نہیں سنیا ہس دے تے دن چڑھ جاندا ہے انگلی اٹھا کے او چن نو ہلاندا ہے انگلی اٹھا کے او چن نو ہلاندا ہے ایڈا با کمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے اور بیبیاں ایک دوجی نو کہہ رہی ہیں بالکل غریب بڑی کمزور بڑی مفلس بیچاری حلیمہ جہدے کول چیز ہی کوئی نہیں پر سنیا ہے جس دن دا مکیوں یتیم لے کے آئی حلیمہ دے دینی بدل گئے پتہ جی کی بنے ہیں نہیں سنیا ہن دیو پیسہ بھی نہیں گال دی سنیا ہن دیو پیسہ بھی نہیں گال دی پتہ کرو ہن تے او دیوا بھی
اے سب جمال سادیا دے گھر ویکھن تے چلیے ایڈا سونا رب نے اپنا حبیب بنایا سونے سونا من دے جاؤ تے آپ سونے بن دے جاؤ سونا من دے جاؤ سونے ادھر ویکھو داڑھی وال سونا من دے جاؤ سونا نہیں لگتا سونا جے لگتا تے سونا آپ کیوں نہیں بنتا یہ مطلب ہے داڑھی والا سونا ہے داڑھی تو بغیر بندہ سونا جے داڑھی تو بغیر سونا ہوندا اللہ نبی پاک دے چہرے تے کدی داڑھی نہ ہون دیندا میرے بزرگاں نے کہنا وہ جے کر لو سنت منظور چہرے ہو جانا نور و نور جنت حاصل دوزخ دور نال پیار بلان حضور چڑھ جاؤ بیڑے پر لو پور جنت باغ بہشت قصور بنے کھڑی اڑی کے اور سبحان اللہ ایڈیاں سوکھیاں نہیں لبدیاں اورا جنہ لینیاں اگلے گھر چھڑ کے مسیتے بیٹھے نے کیوں جی ایویں نہیں لبنیاں گھر چھڑنا پڑے گا قربانی دینی سانو پتہ کی لگتا ہے آ جڑے تبلیغ واسطے نکل دینے نا یہ بالکل فارغ ویلے کوئی کام کار نہیں اللہ جانتا ہے انہوں پوچھو بڑے بڑے تاجر بڑے بڑے کاروباری بڑے بڑے مصروف انہاں دا بھی کار ہے انہاں دے بھی بیوی بچے نے انہاں دے بھی معاملات نے انہاں دیاں بھی ضروریات زندگیاں نے اپنے پلیوں خرچے کر کر کے اللہ دی دین دی تبلیغ واسطے ایسے ایسے رویے لوگاں دے اور ایسے ایسے سخت لہجے اور انداز اور ایسے ایسے نامناسب الفاظ اللہ دی قسم کئی بار انج ویکھیدا ہے تے انہاں دے عمل تو نظر آوندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امت نبی پاک دی سنت دے اوتے اے عمل انج کردے نے پئے نبی پاک تبلیغ کرن جاندے لوگ پتھر مار دے لوگ گالیاں دیں دے لوگ تکے مار مار کے کر دیں دے سلام ہے انہاں دی عظمت نو جنہ دے قدم اللہ دے دین دی دعوت واسطے اٹھ دے اللہ دے دین دی تبلیغ واسطے اٹھ اللہ اس عمل نو قبول فرما کے ذریعہ نجات بنا اس امت دے وچوں چند بندیاں دا کام نہیں 100,000 لاکھ دا کروڑ دا کام نہیں امت دے ہر فرد دی ذمہ داری نبی پاک نے فرمایا بلغوا انی ولو آیا دین کی ایک بات بھی تمہارے تک پہنچے اس کو آگے پہنچانا اس کی تبلیغ کرنا یہ تمہارا فریضہ ہے دین واسطے نکلو کنتم خیر امت اخرجت للناس تم کائنات کی سب سے بہترین امت ہو کیوں تمہیں نکالا گیا ہے لوگوں کے لیے تأمرون بالمعروف وتنہون عن المنکر لوگوں کو نیکی کی دعوت دو لوگوں کو برائی سے روکو یہ تم سب کی ذمہ داری اللہ نے بہانے کی توفیق عطا فرما دے اللہ کما حق کو ذمہ داری پوری کرن دی توفیق عطا فرما حضرات میں عرض کر رہے ہیں پاک پیغمبر دی پاک زندگی ہر اعتبار دے نال حلیہ چہرہ وضع قطع چال ڈھال نبی پاک علیہ السلام چل دے تے انج لگدا جویں کو بندہ چڑھائی چڑھدا ہے پیا یہ چال ہے میرے محبوب کی چڑھائی چڑھ دیا بندے نو ویکھیا چڑھائی چڑھدا بندہ انج آکڑ کے چڑھدا ہے کہ جھک کے چڑھدا چڑھائی کیویں چڑھیا جاندا جھک کے ਇਹਦੇ ਚ ਦੋ ਬਾਤਾਂ ਨੇ ਪਹਿਲੀ ਤੇ ਬਾਤ ਇਹ ਵੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਇੰਜ ਚੱਲੋ ਜਿਵੇਂ ਕੋਈ ਬੰਦਾ ਚੜਾਈ ਚੜਦਾ ਪਿਆ ਨਬੀ ਪਾਕ ਇੰਜ ਝੁੱਕ ਕੇ ਚੱਲਦੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪ ਦੀ ਚਾਲ ਆਪ ਦੇ ਕਦਮਾਂ ਦਾ ਫਰਕ ਇੱਕ ਇੱਕ ਚੀਜ਼ ਨੂੰ ਮਹਫੂਜ਼ ਰੱਖਿਆ ਔਰ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸੀਰਤ ਨੂੰ ਉਸਵਾ ਹਸਨਾ ਕਰਾਰ ਦਿੱਤਾ ਇੰਜ ਚੱਲਣਾ ਚੜਾਈ ਚੜਦੇ ਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਪੜਦੇ ਉਤਰਾਈ ਉਤਰਦੇ ਆ سبحان اللہ پڑھ دے ہر قدم تے اللہ دا ذکر ہر ساہ تے اللہ دا ذکر نبی پاک دی چال نو محفوظ رکھے دوجی گل اے وے کہ چکنا ہے تے پھر ہی بلند ہونا جے بلندی تے جانا ہوئے نا پہاڑ چڑھنا ہوئے کیوں جی ساڈے کئی تبلیغی بھرا پہاڑی علاقے چوں آندے پہاڑی چڑھنی ہوئے بندہ جھک کے چڑھدا ہے کدی تن کے اکڑ کے بندہ چڑھائی نہیں چڑھ سکدا جڑا اکڑ کے چڑھے گا گر جائے گا جڑا چوک کے چڑھے گا چڑھ جائے گا اگر بلندیاں تے جانا ہے اگر عروج پانا ہے اگر ترقی پانی ہے
اگر اپنے آپ کو اونچا کرنا ہے جھکنا پوے گا. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من تواضع للہ رفعہ اللہ, جو لوگوں کے سامنے جھک جائے یعنی آکڑدا نہیں, ضد نہیں کردا, بحث نہیں کردا اور کسی بات پہ اڑتا نہیں, فرمایا جو جھک گیا اللہ کے لیے اللہ اس کو بلند کر دیتا ہے, اللہ انہوں اونچا کرتا جاندہ ہے. نبی پاک دا بہنا ساڑھے سامنے دکھا دیتا, محبوب کائنات تک کھلونا دکھا دیتا, پاک پیغمبر دا قضائے حاجت تک واسطے بہن دا طریقہ نبی پاک علیہ السلام کھبے پیر دے تے وزن پا کے قضائے حاجت واسطے بہن جسم دا جھکاؤ. ہن سائنس کہندی ہے انسان دے مسانے دی کیفیت انج دی ہے, اگر پوری طرح مسانہ خالی کرنا ہے جسم دا جھکاؤ کھبے پاسے رکھو. نبی پاک 1460 سال پہلو کیا کھبے پاسے ایک پیر تے پار پا کے بہنا, قضائے حاجت واسطے پوری طرح مسانہ خالی ہو جائے گا. اتھوں تک اللہ دے دین نے باریکیاں نال محبوب دی سنت ساڈے تک پہنچائی ہے. سونے ہو یہ دین صرف مسجد تک محدود نہیں, گھراں چ نافذ کرو, دین معاشرے دے اندر نافذ کرو, تجارت معیشت معاشرت دے اندر دین نافذ کرو, برکت ہی برکت, خیر ہی خیر ہے. نبی پاک کھانے واسطے بیندے نے پے ایک لت نو جویں اسی اتحیات وچ بیندے ہیں نا, نبی پاک نے ایک گوڈا مودا مار کے دوجا گوڈا کھڑا کر کے آپ علیہ السلام کھانے دی جناب دسترخوان تے بیٹھے نے, ٹیک لگا کے کھان تو منع کر دیتا, ٹیک لگا کے نہیں کھانا, اپنے اگوں کھانا ہے, برتن مشترک ہے اپنے اگوں کھانا ہے, چوٹی تو کدی کھانا نہیں لینا. فرمایا کھانے دی چوٹی تے آخر تک اللہ برکت نازل کر رہا ہے, چوٹی پہ برکت اترتی ہے. ساڑھے شادیاں دے اندر سویٹ ڈش آئے جائے نا میٹھا, انہاں سارا ڈرائی فروٹ چوٹی تے پایا ہوندہ ہے, جڑا بندہ سب تو پہلے وہ مٹھا پان لگتا ہے نا سارا ڈرائی فروٹ, آج میں ساڑھے حکمران اتو تو ڈرائی فروٹ کھا جاندے نے, تھلوں تری کیوں وہ عوام واسطے, سارے ایم این اے ایم پی اتلے بجٹ اتلا مال گیا. فرمایا چوٹی سے کھانا نہ لو, اپنے آگے سے کھانا کھاؤ. اگر آپ کی پسند کا کھانا یا گوشت کا ٹکڑا دوسرے کے سامنے پڑا ہے تو وہ اس کے نصیب اور مقدر کا ہے. برتن نو کما کے اپنا نصیب نہیں چمکانا, تواڈے مقدر دا ہو جڑا تواڈے اگے پیا ہے. نبی پاک نے کھان دے سلیقے, نبی پاک نے بہن دے سلیقے, چلن پھرن دے سلیقے, بولن دے سلیقے, سبحان اللہ. رحمت کے یوں جس نے دریا بہائے, دل ان کا بھی جیتا, دل ان کا بھی جیتا جو سر لینے آئے, یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے. خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی, دیا درد جس نے اسے بھی دعا دی. بڑا مشکل کام ہے سیرت عمل کرنا. آئیے محبوب کائنات حلیہ, چال ڈھال, وضاقتہ, لباس, ہر چیز اللہ نے امت تک پہنچا دی تھی, اور پوری کائنات کے سامنے کھڑا کر کے کیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. پاک پیغمبر دی عظمت شان نو بھی بیان کیتا ہے. آخری بات اور میرا پیغام مکمل, آقا دی عظمت سب تو بڑی عزت, نبی پاک علیہ السلام دی سب تو بڑی شان وہ کیا ہے؟ تاج ختم نبوت, ختم نبوت دا تاج, کائنات دا سب تو بڑا مقام, مقام ختم نبوت ہے. دنیا دے اندر عزت دی سب تو بڑی پگڑی ختم نبوت دی پگڑی, سب تو بڑا تاج ختم نبوت دا تاج اللہ پاک نے عطا کیتا ہے. وہ بھی شان میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا, اور لوگ نبی پاک دی عزت دی پگ نو ہاتھ پا کے اتارنا چاہندے نے, اسی انہاں دے ہاتھ توڑ دیاں گے انشاءاللہ. ختم نبوت دے منکراں دا ہاتھ روکو گے انشاءاللہ. بڑے فتنے اٹھ رہے نے, آئے روز کوئی نہ کوئی نئی چال, کوئی نہ کوئی نیا فتنہ. اللہ دی رحمت دے اندر, اللہ دی رحمت دے نال اے دین دے مبلغ, اے دینی جماعتاں دے ذمہ داران, اے زندہ نے ملک پاکستان دے اندر کوئی قانون شریعت کے خلاف نہیں چلن دیاں گے. اور 18 سال تو گھٹ شادی نہیں ہو سکتی, تیرے باپ دا دین نہیں, تیرے دادا دا دین نہیں, دین محمد عربی دا ہے
صلی اللہ علیہ وسلم، اور جو دین آقا دے کے گئے سانو ادے تے یقین ہے کہ دین مکمل ہے، اور دین میں اضافہ نہیں کرن دیاں گے، دین دے اندر کمی نہیں کرن دیاں گے، اور انشاءاللہ جب تک زندہ رہاں گے اسلام دا دفاع کرتے رہاں گے، صحابہ دی حرمت دا دفاع کرتے رہاں گے، اہل بیت دی عظمت دا پرچار کرتے رہاں گے، اور گج کے بولو ختم نبوت دا دفاع کرتے رہاں گے انشاءاللہ۔ کرو گے؟ میں نعرہ لگایا، اللہ نے دنیا چ نعرہ پھیلا دیتا ساڈا، تساں میرے نال نعرہ لانا ہے، نعرہ تکبیر۔ شیر بن کے ذرا تاجدار ختم نبوت ایک نعرہ لگانا چاہتا ہوں، قاضی کو سنانا چاہتا ہوں، غدار ختم نبوت سے، غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں، ختم نبوت زندہ باد، زندہ باد شیر بن کے، ختم نبوت، ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد۔ اور حضرات اعلان کر دینا چاہتا ہوں، برادر مکرم مولانا قاری معاویہ امین چیئرمین جمعیت اہل حدیث ضلع اکاڑا کی موجودگی میں، برادر مکرم مولانا حافظ اقبال دانش صاحب کی موجودگی میں، اور انشاءاللہ جندراکا والو تھوڑیاں تے موجہ انشاءاللہ 14 تاریخ نو اج تو 3-4 دن بعد تواڈے جندراکا دے اندر شہید ملت دے فرزند ارجمند حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ، شہید ناموس صحابہ، شہید ناموس رسالت کے فرزند ارجمند حضرت علامہ شہید مدفون جنت البقیع کے فرزند ارجمند قائد جمعیت اہل حدیث حضرت علامہ ہشام الہی ظہیر، جو ملک پاکستان میں نام ہے دفاع صحابہ کا، جو نام ہے دفاع ختم نبوت کا، جو نام ہے دفاع اسلام کا، جو نام ہے دفاع مساجد کا، جو نام ہے دفاع مدارس کا، جندراکا کی سرزمین پہ آ رہے ہیں، اور آج امریکہ سے واپسی پاکستان میں ہوئی، جہاں بھی گئے اسلام کا پیغام دیا، اسلام کی بات کی، اور انشاءاللہ 14 فروری کو جندراکا کی سرزمین پہ ایک تاریخ رقم ہونے جا رہی ہے، انشاءاللہ شرکت کرو گے نا؟ قائد محترم نو یقین دلانا ہے، قائد محترم جندراکا دے مومن غیرت والے نے، جرت والے نے، ایمانی حمیت والے نے، ایمانی حرارت والے نے، جتنے بھی آواز دیو گے اسلام دے دفاع واسطے جاننا بھی قربان کر دیو گے انشاءاللہ۔ کرو گے انشاءاللہ؟ اللہ دی رحمت دے نال۔ اور جمعیت اہل حدیث کا پیغام سنو، یہ ملک مدینے والے کے، یہ ملک مدینے والے کے، اسلام کی خاطر پایا تھا، یہ کلمہ نعرہ بن گیا تھا، یہ کلمہ نعرہ بن گیا تھا، اسلاف نے خون لٹایا تھا، اب ہم میدان میں نکلے ہیں، اب ہم میدان میں نکلے ہیں، باطل کو مٹا کر دم لیں گے، جو ختم نبوت کا منکر ہم اس کو گرا کر دم لیں گے، میدان سجانا چاہتا ہوں، شاہی کو لڑانا چاہتا ہوں، تاریخ دہرانا چاہتا ہوں، احساس دلانا چاہتا ہوں، تم سب کو بلانا چاہتا ہوں، ختم نبوت شیر بنو، ختم نبوت زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، ختم نبوت کے غدار مرد آباد، اور ختم نبوت کے یہ چوکیدار پائند آباد۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ الحمد اسلامک سی ڈی سینٹر، تساں عثمانی صاحب کو بڑا تفصیلی اعلان سن لیا، انہاں دا چینل ہاں کر چھڈو، او کر چھڈو، ساڈے او عبداللہ کلیم صاحب اپنے بونگے او بونگا بلوچاں والے عبداللہ کلیم ہیں اسلامک سینٹر والے، وہ کہندے ہوندے نے قاری صاحب بندیاں نو کہا جے میرا چینل سبسکرائب کر دیو،
سادہ بندہ نا بیچارہ تے آ بھی سبسکرائب کر چھڑیا الحمد اسلامک سینٹر جندراکا دا اج دے پروگرام دا بیان اور سارا انہاں کولوں دینی دعوتی تبلیغی پروگراماں دا ڈیٹا مل سکدا ہے بھائی عبداللہ مجاہد صاحب رینالہ خورد والے انہاں دی والدہ محترمہ واسطے دعا کرو اللہ پاک صحت سلامتی والی لمبی زندگی انہاں نوں عطا فرمائے اور اسی طرح برادر مکرم مولانا حافظ اقبال صاحب دانش صاحب حفظہ اللہ تعالی نے ہاں چوری عبدالخالق صاحب ہوتے میں میرے محترم بزرگ نے دیگر احباب جنہاں نے دعاواں دیاں درخواستہ کیتیاں نے بیماراں واسطے فوت شدگان واسطے بے اولاداں واسطے اور بے نمازیاں واسطے جڑے دین تو دور جڑے مساجد تو دور بزرگاں دی بیٹی بیمار ہے او دی شفا واسطے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک اللهم صل علی محمد وعلى آل محمد كما تحب وترضى اللهم بارك في إيماننا وأعمالنا اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان یا اللہ کریم تمام بیمارانو شفاء کاملہ عاجلہ عطا فرما یا اللہ جتنے پیارے دنیا تو جا چکے نے اللہ سب نو جنت الفردوس دا داخلہ نصیب فرما یا اللہ ساڑھے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ کریم بے اولادہ نو نیک اولاد عطا فرما یا اللہ بے روزگارہ نو رزق حلال نصیب فرما اللہ مقروضہ نو قرض اتارن دی توفیق عطا فرما یا اللہ ساڑھے تے راضی ہو جا اللہ اپنی ناراضگی ختم کر دے اللہ موت تو پہلے پہلے توبہ دی توفیق عطا فرما سچی توبہ دی توفیق عطا فرما ساڑھی توبہ قبول فرما اللہ اپنے دین واسطے پسند کر لے اللہ ہر عمل تیری رضا اور اخلاص تے مبنی ہوئے اللہ اپنی رحمت دے نال ریاکاری تو محفوظ فرمانا دین دے اندر دکھلاوے تو محفوظ فرمانا یا اللہ کریم تمام دیاں نیک دعاواں قبول فرما اللہ سب دیاں نیک مراداں پوریاں فرما یا اللہ کریم جو حاجتاں تیرے بندے تیری بارگاہ دے اندر لے کے آئے اللہ سب دیاں حاجتاں پوریاں فرما یا اللہ جدی ساڑی ملاقات نو ساڑی نجات دا ذریعہ بنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلا آلہ واصحابہ اجمعین برحمتک یا رحمت ہاں الحمد اسلامک سینٹر اسلامک میں کہ شاید کہہ رہے اچھا ہاں 14 فروری کا ذرا ہوں اگلی ذمہ داری تہاڈی والا کی ہے آپ بھی آنا ہے تے اپنے دوستاں نو دعوت بھی دینی ہے 14 فروری انشاءاللہ بعد نماز عشاء جندراکا دے اندر قائد ملت اسلامیہ جامعہ مسجد مبارک دے اندر حضرت علامہ ہشام الہی ظہیر حفظہ اللہ تعالی صدر جمعیت اہل حدیث پاکستان خطاب عام فرمان گے تمام احباب شرکت کرو سبحان